آقا حسین جے میں مک جاواں میرا لاشا سکینہ کول نہ کھڑیا جے میری میت سکینہ دے خیمے وچ نہ لے جایا جے سکینہ چاچو دے لاشے تے آ گئی جے سکینہ عباس دی میت تے آ گئی جے آ کے پوچھ لیا چاچو زندگی جی کدی بے وفائی میرے ابے نال نہیں ہوگی دی زندگی جی کدی ساڑے خاندان نال بے وفائی نہیں ہوگی دی جتھے لوڑ پئیے شیر بن کے آ گیا میں جتھے میرے ابے نو لوڑ پئیے چاچو عباس تسی سامنے آ گئے ہو تسی چٹان بن کے کھڑے ہو گئے ہو آقا حسین میری منیا جے آقا حسین میرا لاشا نہ لے جایا رے مینوں ایتھے ہی دفن کر چھڑیا رے میری میت مٹیاں پا چھڑیا رے میری لاش دی قبر بنا کے دفن کر چھڑیا رے میں سکینہ دا سامنا نہیں کر سکتا میں سکینہ دے سوالان دا جواب نہیں دے سکتا عرض کیتی آقا حسین جدو خیمے وچ جایا رے سکینہ نو آکھیا جے نی سکینہ چاچو نو معاف کر دیں نی سکینہ چاچو مر گیا نی سکینہ اج وعدہ وفا نہیں کر سکیا نی سکینہ معاف کر دیا رے حج چاچو دے گسے نہ ہویا رے حج چاچو دے وسوں گل بار ہو گئی ہے حج چاچو دی ہمت وسوں گل بار ہو گئی ہے حضرات جملے سماعت کر جایا جمعۃ المبارک دے اندر میں دو شہادتاں توڑے سامنے پڑھیاں سن ایک جناب ہور دی اور ایک حضرت علی اکبر دی تو میں انشاءاللہ کوشش کراں گا کہ اس جمعۃ المبارک دے اندر میں کوئی شہادتاں پڑھ دیاں اور اگلے جمعۃ المبارک دے اندر میں واپسی کربلا اور دو تین جمعے وہ بھی لگ جانے نے تفصیلاً بیان ہونا ہے واپسی کربلا کربلا تو بعد آل رسول دا قافلہ اے موضوع بہت کٹ بیان کیتا جاندہ ممبران تو کہ واپسی کیویں گئے میں نے اکثر لوگ کہندے بھی نہیں کہ اے موضوع جڑا وہ بیان کرے ہو اور اس دی ضرورت بھی ہے سنا گے بھی تو میں انشاءاللہ ایس جمعۃ المبارک دے اندر کوشش کراں گا کہ میں شہادتاں نو وائنڈ اپ کر کے تے اگلے جمعۃ المبارک واپسی کربلا بیان کیتا جائے تسی بڑی محبت نہ سماعت فرمایا جے حضرت علی اکبر دی شہادت ہو گئی اے لجپال حسین لجپال غمخار حسین دا لخت جگر ہے بابا جی یکے بعد دیگرے شہادتاں ہو رہیاں کدی وہب بن قلبی جا رہے کتے حبیب ابن مظاہر جا رہے کتے کوئی جانسار جا رہے ہے کتے کوئی جانسار جا رہے ہے آؤ میں آج آپ حضرات دے سامنے حضرت غازی عباس دی شہادت بیان کرنی ہے تے بڑی ہی محبت دے نال بڑی ہی دل جمی دے نال بڑی ہی الفت دے نال تسی سارے حضرات سماعت فرمایا جے انشاءاللہ ذکر حسین دا صدقہ میرا بھی فائدہ ہوئے گا اور اگر تواڈے اتھرو آگئے تو انشاءاللہ پچھلے جمعے بھی سارا مجمع رو رہا سی یہ عشق حسین دی گل ہے یہ محبت حسین دی گل ہے وے اپنے آنو تے سارے ہی روندے نے اپنے آنو تے سارے روندے نے کسے دا بھرا فوت ہو جائے لوگ ساری زندگی روندے رہندے نے کسے دا باپ ٹر جائے لوگ ساری زندگی دے غم وچ روندے رہندے نے تے کیوں ملا غم حسین وچ رونے نے بدعت قرار دیندے نے جی غم حسین وچ رونا نہیں چاہیے یہ سوگ 3 دن ہوندا ہے اس تو زیادہ میں کہ ٹھیک ہے 3 دن ہوندا ہے سوگ لیکن غم تے ہے وے نے غم حسین وچ مصطفیٰ کریم روئے نے غم حسین وچ کائنات دا مصطفیٰ خود رویا ہے حضرات جملے سماعت فرمائے جے گل شروع ہو گئی یکے بعد دیگرے شہادتاں دا سلسلہ شہادتاں ہو رہیاں چھوٹا جا ننہ جا جناب علی اصغر اے میرے حسین پاک دا ننہ شہزادہ ہے چھوٹا بچہ سی جناب علی اصغر 3 دن ہو گئے سن پانی بند سی آل رسول دے پانی دا ایک قطرہ بھی خیمیاں دے اندر نہیں جان دیتا گیا جناب علی اصغر دے کول جناب سکینہ بیٹھیاں نے بہن بھرا سن تے برا دکھی ہوئے تے بہن کول برداشت نہیں نہ ہوندا پاویں سورے لکھ واری آکھن تینوں اساں جان نہیں دینا وہ آندی میں ٹر جانا ہے جویں بھی مینوں ہو گیا میں پڑھا دے ویڑے ٹر جانا ہے میں باپ دے ویڑے ٹر جانا ہے جناب سکینہ آپ بھی چھوٹیاں سن معصوم سن جناب علی اصغر جولے دے اندر لیٹے نے تے پیاس دی وجہ تو کدی زبان باہر کر دینے کدی زبان اندر کھڑ دینے ان حضرات جملے سماعت فرمایا جے
جناب سکینہ نے جدوں اپنے ویر علی اصغر وال ویکھیا نا کہ پیاس بہت زیادہ ستا رہی ہے میرے ویر نو، تے آپ نے آواز ماری چاچا، حضرت عباس دوڑ کے آئے، عرض کی تھی سکینہ بول تیرا چاچا حاضر ہے۔ عرض کی تھی چاچا عباس میں ساری زندگی توڑے کل سوال نہیں کیتا، کدی کوئی چیز نہیں منگی، کدی کوئی عرض نہیں کی تھی۔ جناب عباس نے عرض کی تھی ہاں سکینہ تسی کوئی چیز نہیں منگی، آج سوال کرو، آج منگو۔ جناب سکینہ رو کے چاچو دے سینے لگ کے فرماندیاں نے چاچا آج کدی وس لگ دائی تے تھوڑا جا پانی نہر فرات وچو لے کے آ جا، ہو سکتا ہے میرے ویر علی اصغر دی جان بچ جائے، چند قطرے پانی دے او دے حلق وچ جان گے، حلق خشک نہیں ہوئے گا، او دی جان بچ جائے گی۔ جناب عباس نے جناب سکینہ نو عرض کی تھی نیتی یہ میرے جان وچ تے دقت کوئی نہیں، میں جان نو تیار ہاں، لیکن تہاڈا بابا مینوں نہیں جان دے گا، آقا حسین نہیں جان دین گے۔ جناب سکینہ نے آکھیا چاچا تسی انج کرو مینوں تسی چادر تھلے لکا لو، چادر تھلے لکا لو مینوں تے چادر تھلے لکا کے لے جائے جے، جدوں میرا بابا منع کرے گا تے مینوں سامنے بٹھا چھڑیا جے، میں آپ ہی بابے نو راضی کر لواں گی۔ میرے امام دے ویر جناب حضرت عباس علمدار آپ نے چادر دے اندر جناب سکینہ نو بٹھایا، بٹھا کے چادر دے اندر چھپا کے نا میرے امام دے خیمے دے سامنے لے گئے۔ ان حضرات جملے سماعت فرمایا جے کون حسین ابن علی ہے؟ جناب عباس نو ویکھیا میرے امام اٹھ کے کھڑے ہو گئے، عباس خیر ہے؟ آقا حسین تواڈی بیٹی کہہ رہی ہے کہ پانی چاہیے ہے، اگر تواڈی اجازت ہوئے تے اے سامنے نہر فرات ہے، اینا دنیا دے کتیاں دی کی جرت ہے کہ علی دے پتر عباس نو ڈک سکن، آئے ہائے ہائے علی دے پتر عباس نو ڈک سکن، اینا دی کی جرت ہے، اینا دی کی گل ہے؟ حضرات جملے سماعت کر جایا جے، اللہ دی قسم ایمان تازہ ہو جاندہ ہے۔ جناب عباس نے آقا حسین کے ہاتھ جوڑے، فرمایا عرض کی تھی آقا میں نے جان دی اجازت دے دیا جے۔ بابا جی میرے امام نے جناب عباس نو سینے لایا ہے، سینے لا کے فرمایا عباس نہ جاویں، عباس نہ جاویں، عباس نہ جاویں۔ جناب عباس نے جناب سکینہ نو بنے کڑے آئے، عرض کی تھی آقا حسین میں کدی نہ جاندہ، آقا حسین میں کدی زد نہ فرماندہ۔ آقا حسین سکینہ لے کے آ گئی جے، آقا حسین دی لے کے آ گئی ہے۔ مسلمان بھائیوں جملے سماعت کر جایا رے، میرے امام نے شہزادی نو سینے لا لیا ہوئے، میرے امام نے جناب سکینہ نو سینے لایا ہوئے، فرمایا نی سکینہ آج چاچوں نو نہ لے کے آ گئی ہیں، آقا حسین لے کے آ گئی ہوں، بابا حسین اج سکینہ نو خالی نہ موڑے آ رہے، بابا حسین اج منو خالی نہ ٹورے آ رہے، آقا حسین توڑے بومے تے تی بن کے آئی ہوں، آقا حسین بیٹی بن کے آ گئی ہوں، آقا حسین توڑی شہزادی بن کے آ گئی ہوں۔ بیٹیاں لئی پردیس وے بابر تھے پتران لئی جگیران، بیٹیاں لئی پردیس وے بابر تھے پتران لئی جگیران، چپ رہنا ماں کچھ نہ کہنا کتیاں دیاں تقدیراں۔ جناب سکینہ نے ہاتھ جاڑے نے، آقا حسین جان دیاں اجازتاں دے دے آرے، بابا حسین علی اصغر پیاروں دارے، بابا حسین کدی زبان بننے کردارے، بابا حسین کدی زبان اندر کردارے، ہوئے ذکر حسین وچ غمگین ہونا لیا۔ حضرات جملے سماعت کر جایا رے، میرے امام نے ننی سکینہ نو سینے لا لیا، فرمایا نی سکینہ تینوں پتہ ہے تیرا چاچو تیرے بابے دی جانے، تینوں پتہ ہے عباس حسین دا ویر ہے، عباس حسین دی کنڈ دا سہارا ہے، آقا حسین پتہ تھے ہے وے، پر بابا حسین میرا چاچو آ جاوے گا، ہنے میرا چاچو آ جاوے گا، ہنے پانی دا مشکیزہ لے کے آ جاوے گا۔ حضرات جملے سماعت کر جایا رے، اللہ دی قسم اکھاں دے وضوئیوں جانے، جناب عباس نے ہاتھ جوڑے نے، آقا حسین جان دیاں اجازتاں دے دے آرے، آقا حسین میں ہنے جاواں گا، آقا حسین پانی لے کے ہنے مڑے آواں گا، آقا میں شیر دی اولاد ہاں، آقا
میں مولا علی دا لختے جگارا آقا حسین میریاں رگا من حسینی خانے حضرات جملے سماعت کر جایا رے اللہ دی قسم گل ضائع نہ کریا رے ایتھے میرے حسین تڑپے نے ایتھے میرے حسین نے عباس نو سینے لایا رے فرمایا نی سکینہ حج تو باپ دے خیمے دے سامنے آ گئی ہیں نی سکینہ میں جان دیاں اجازتہ دے دینا وا جائے عباس پانی لے کے آ جا بابا جی جناب عباس نے 2 قدم اٹھائے نے اے مسلمانہ جملے سماعت کر جایا رے جناب عباس نے قدم اٹھائے نے پچھوں میرے امام نے آواز ماری ہے فرمایا وے غازی مڑ کے آ جا وے عباس مڑ کے آ جا مسلمان بھائیاں جملے سماعت کر جایا رے جناب غازی عباس نے گھوڑا مڑ کے واپس آئے نے میرے امام نے غازی نو پھر تھلے لا لیا وے تھلے لا کے آندے نے کوئی روک لوے عباس تائیں کوئی روک لوے عباس تائیں کوئی روک لوے عباس تائیں ہے نہ جان دوے اس خاص تائیں کوئی روک لوے عباس تائیں کوئی روک لوے میرے عباس تائیں نہ جان دوے اس خاص تائیں میرے امام نے جناب عباس نو سینے لا لیا وے فرمایا عباس دل نہیں کردہ کہ میں ٹورا عباس یزیدیاں دے تیر آ جانے نے عباس یزیدیاں دیاں تلواراں پیاں چمک دیاں نے جناب عباس نو سینے لایا وے فرمایا وے عباس جی آتا حسین آڈر فرمایا رے فرمایا وے عباس جلدی مڑے آویں ہے تو ویر دی جان بنے آیا میں تو میرے ماں دی دعا بن کے آیا میں حضرات جملے سماعت کر جایا رے جناب عباس گھوڑے تے سوار ہوئے نے جناب سکینہ نے آکھیا لے چاچا میرا سلام ہوئے لے چاچا اللہ دے حوالے شور نہ ہوئے جملے سماعت کر جایا رے لے عباس چاچا لے عباس چاچا چلے جایا رے حضرات جملے سماعت کر جایا رے جناب عباس گھوڑے تے سوار ہوئے نے سوار ہو کے جناب سکینہ نو سلام آکھے آوے فرمایا لے نی سکینہ دعا کریں آج چاچا صحیح سلامت واپس آ رہے جناب سکینہ دوڑ کے علی اصغر دے جھولے ول گیاں نے یہ جملے کائنات نو رلا دیں دے نے جناب سکینہ نے علی اصغر دا متھا چومے آوے فرمایا وے علی اصغرا چاچا ٹر پہ آئیں وے ویرا چاچو عباس ٹر پہ آ رہے وے ویرا چاچو عباس ٹر پہ آ رہے حضرات جملے سماعت کر جایا رہے جناب عباس گھوڑا دوڑایا رہے ادھر جناب سکینہ نو آس لگ گئی ہے ہن میرا علی اصغر بچ جاوے گا ہن میرا ویر بچ جاوے گا شالا مرن نویر کسے دے اے لوگو جملے سن جایا جے شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں پینا شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں پینا ہے جس پین دا ویر نہ کوئی اے سجنوں سیال کوٹیو ہے جس پین دا ویر نہ کوئی سکینہ علی اصغر دے لباں دے لب رکھ کے روندی ہے ہاندی ہے ویرا اج اکھاں بند نہ کری ہنے میرا چاچا آ جائے گا ہنے علم والا عباس آ جائے گا ہے لوگوں بھتیجیاں نو چاچیاں تے بڑے مان ہوندے نے چاچیاں دیاں موٹر سائیکلاں تے بہ کے آندیاں نے چاچو اساں وی تیرے نال جانا ہے چاچو سانو وی کپڑے لے کے دینے نے چاچو سانو وی کھلونے لے کے دینے نے ہے پرہا دیاں نشانیاں ہوندیاں نے بابا جی غازی عباس دا گھوڑا بجلی دی طرح پیا دوڑدا ہے ادنو سکینہ جولے دے کول آ کے علی اصغر دے جولے نو پہ جولاندی ہے آندی ہے سو جا میرے دل دیا جانی
سو جا میرے دل دیا جانی وے علی اصغرا سو جا حج بھی بہنا چھوٹیاں پراوانو جولے دے کے سلا دیں دیاں نے حج مہاں مارن لگے پین گیا جاندی ہیں ہندی اماں میرے پرانو نہ ماری ساڑا اکوئی اے ساڑے گھر دی رونا کے جناب سکینہ جولا پہ دیں دیاں نے نالے رو رو کے اندیاں نے سو جا ہائے ہائے سو جا ہے میرے دل دے جانے ہے سو جا صوفی جی علی اصغر سکینہ دے موال پیا ویندا اے مسلمانوں جملے سن جایا رے نالے سکینہ بھی روندی ہے نالے ویر نو تسلیاں بھی دیندی ہے آندی ہے سو جا اے دل دیا جانے ہونے چاچا مڑ کے آوے سو جا آئے ہائے سو جا سنیو مہربانی نالے جولا جلا رہی ہیں نالے کہہ رہی ہیں سو جا ہے میرے دل دیے جانے سو جا ہے علی اصغر رومینہ چاچا آن والا ہے علی اصغر اکھاں بند نہ کریں ہونے چاچے نے آ جانا ہے ہونے میرا شیر چاچوں آ جائے گا ہونے میرا جرداں والا عباس آ جائے گا ہے جناب سکینہ جھولا دے کے رو رہیاں نے ہندیاں نے سو جا ہے دل دیے جانے تے ہونے چاچوں مڑے آوے تے سینے لگ جا ہے امڑی جایا آئے ہائے ہے سینے لگ جا ہے میرے امڑی جایا ہونے چاچوں مڑ کے آوے سو جا جناب سکینہ اندیاں نے سو جا اللہ دی قسم بہناں نو پوچھے آج ویر کیوں دے نے ہے پردیسناں نو پوچھے آج ویراں دے دکھ کیوں دے نے جناب عباس نو دعا دیتی گئے فرمایا لے چاچا اللہ دے حوالے ٹر جا مسلمان بھائیوں جملے سماعت کر جایا رے غازی عباس دا گھوڑا بجلی دی طرح پیا دوڑ دائے یزیدیاں دیاں فوجاں دوڑ پیاں نے ویکھیا کون آ رہے آوے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے حضرات جملے سماعت کر جایا رہے جناب عباس دا گھوڑا نہرے فرات وچ آیا رہے میرے عباس نے مشکیزہ پانی دا پا لیا رہے حیران آلیا جملے ضائع نہ کر جایا رہے غازی عباس نے مشکیزہ مونڈے تے پا لیا رہے سامنے خیمے اندر سکینہ بھی ویندی ہے اشارے کر کے آندی ہے آ جا چاچو جلدی آ جا علی اصغر پیا تڑپدائی چاچو جلدی آ جا ویر جھولے وچ پیا روندا ہے
چاچو ویر دیاں نیندراں اڈ گئیاں نے ہے بچے نو بھوک لگی ہووے نیندر نہیں ہوندی ہے بچے نو پیاس ہووے نیند نہیں ہوندی جناب عباس نے بابا جی مشکیزہ پانی دا لے لیا غازی عباس نے چلو پانی دا لیا رے حضرات مون دے نیڑے کیتا ہے ویکھیا سکینہ پی روندی ہے بابا جی غازی عباس دے ذہن وچ خیال آیا اوے وفادار عباس ہیں انج نہ کری تیریاں بھتیجیاں پیاسیاں تڑپدیاں نے تیرا آقا حسین پیاسا ہے اوے کائنات عباس اج وفا نو لاج نہ لگن دیویں حضرات جملے سماعت کر جایا رے جناب عباس نے پانی نہر فرات میں سٹ چھڑیا ہے جناب عباس نے مشکیزہ پا لیا رے آج غازی عباس دیاں رب کعبہ دی قسم جملے سماعت کر جایا رے جناب عباس دا گھوڑا دوڑیا رے شمر نو خبر مل گئی ہے اج غازی عباس پانی لے کے خیمیاں وچ ٹر چلا ہے شمر آکھن لگا گھیرا پا لیا رے اے پانی دا ایک قطرہ بھی حسین دے خیمے وچ نہ جاوے اے پانی دا ایک قطرہ بھی نہیں جاوے گا ساری زندگی ہو جانی ہے جگ مکمل نہیں ہونی حضرات جملے سماعت کر جایا رے جناب عباس گھوڑے تے سوار ہو کے دوڑے نے سجیوں تیراں دیاں بارشاں ہو رہیاں نے کھبیوں تیراں دیاں بارشاں ہو رہیاں نے میرے امام دا ویر گھوڑا دوڑائی جا رہا ہے بابا جی حسین دے ویر نو گھیرے وچ لے لیا گیا ہے اج مولا علی دا شہزادہ گھیرے وچ آ گیا رے اج ہزاراں کوفی آ گئے نے اج ہزاراں یزیدی آ گئے نے شمر رکھ لگا تیراں دیاں بارشاں کر چھڑیا رے حضرات سجیوں تیر آ رہے نے غازی دے جسم تے آ رہے نے کھبیوں تیر آ رہے نے غازی دے جسم تے آ رہے نے ایک لائن نے وار کیتا رے غازی عباس دا سجا بازو قلم ہو گیا ہے اے جرت مند بہادر دا باپ دا پتر ہے جناب عباس نے مشکیزہ کھپے مونڈے تے پا لیا ہے ایک وہر آیا غازی دا دوسرا بازو بھی قلم ہویا ہے جناب عباس نے مشکیزہ مون وچ پا لیا ہے پھر گوڑے نو آندے نے وصلہ دوڑ سکینہ پی ویندیا وصلہ میری بھتیجی پی روندیا ہے وصلہ جلدی جا سکینہ پی روندیا بابا جی گوڑا فل طاقت نال دوڑے آئے ایک ظلم دا تیر آیا جے ہے غازی عباس دے مشکیزے اندر وجائے مشکیزہ کربلا دی ریت ڈگ گیا ہے آج نہر فرات دا پانی کربلا دی ریت بھی پیندی گے میرے عباس گھوڑے تو زمین تے ڈگ پے نے چلوان نال پانی سانب دے نے کدی سکینہ ول ویندے نے کدی پانی ول ویندے نے کدی سکینہ مسوم ول ویندے نے بابا جی جدوں ویکھیا عباس نو گھیرا پے گیا ہے جناب عباس زخمی ہو کے کربلا دی زمین تے آ گئے نے جناب سکینہ دیاں چیخاں نکل گئیاں نے زینب دوڑ کے آ کے سکینہ نو سینے لایا فرمایا نی سکینہ کیوں رونی ہے پھوپھوئے اماں چاچو ٹر چلا ہے پھوپھوئے اماں علماء والا عباس ٹر چلا جے اللہ دی قسم جملے سماعت کر جایا جے اکھاں دے اتھرو آ جان گے جناب غازی عباس زمین دے آئے نے کدی پانی نو رڑ دیاں ویندے نے کدی سکینہ دے اتھرو ڈول دے ویندے نے جناب زینب نے فرمایا نی سکینہ کیوں زد کی دیا چاچا مروا چھڑے آئی نی سکینہ کیوں زد کر بیٹھی ہیں ویخ چاچو ڈر چلائے جناب عباس زمین دے آئے نے زمین دے آگے آواز ماری ہے آقا حسین آ جایا رے آقا حسین آ جایا جے عباس دے بازو قلم ہو گئے جے اے وفا دی تصویر دا نا عباس ہے اے علمدار دی تصویر دا نا غازی عباس ہے حضرات جملے سماعت کر جایا جے ایتھے میرا امام دوڑیا جے
پیراں چ جتیاں لتھ گئیاں نے میرے امام دی ابا لتھ گئی ہے حسین دوڑ دے آئے نے آ کے میرے امام نے عباس نو گود وچ لٹا لیا فرمایا ویرا اکھاں بند نہ کری حسین کلا رہ جائے گا اوے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے نقشہ پیش کیتا ہے حسین رو کے آندے نے ویر ویراں دے ہوئے دردی ہوندے ہوئے سننا لیا سن جائیں ویر ویراں دے دردی ہوندے تھے ویر ویراں دیاں باواں سنو لوگو ہے ویر ویراں دے ہوئے دردی ہوندے تھے ویر ویراں دیاں باواں ہے باب سراں دے ہوئے تاج محمد تھے ماواں ٹھنڈیاں چھاواں ہے ویر ویراں دے ویر ویراں دے دردی ہوندے وے عباس اکھاں بند نہ کری وے میرے پیو دیا جایا اج کربلا تے حسین کلا رہ جانا ہے اج حسین کلا رہ جاوے گا جناب عباس دیاں اکھاں وچ آنسو جاری ہو گئے نے عرض کیتی آقا حسین ایک میری منت من جایا جے آقا حسین ایک میرا ترلا من جایا جے میرے امام نے عباس دا چہرہ چمیا وے فرمایا وے ویر عباس بول اج ویر کلوں کی لینا ہے اج مظلوم حسین کلوں کیڑی چیز منگنا وے جناب عباس رو کے اکھیا آقا حسین جے میں مک جاواں میرا لاشا سکینہ کل نہ کھڑیا جے میری میت سکینہ دے خیمے وچ نہ لے جایا جے یہ سکینہ چاچو دے لاشے تے آ گئی یہ سکینہ عباس دی میت تے آ گئی جے آگے پوچھ لیا چاچو زندگی جی کدی بے وفائی میرے ابے نل نہیں کی دی زندگی جی کدی ساڑے خاندان نل بے وفائی نہیں کی دی جتھے لوڑ پئی گے شیر بن کے آ گیا میں جتھے میرے ابے نو لوڑ پئی گے چاچو عباس تسی سامنے آ گئے ہو تسی چٹان بن کے کھڑے ہو گئے ہو آقا حسین میری منیا جے آقا حسین میرا لاشا نہ لے جایا رے مینوں ایتھے ہی دفن کر چھڑیا رے میری میت مٹھیاں پا چھڑیا رے میری لاش دی قبر بنا کے دفن کر چھڑیا رے میں سکینہ دا سامنا نہیں کر سکتا میں سکینہ دے سوالاں دا جواب نہیں دے سکتا عرض کیتی آقا حسین جدو خیمے وچ جایا رے سکینہ نو آکھیا جے نی سکینہ چاچو نو معاف کر دیں نی سکینہ چاچو مر گیا نی سکینہ اج وعدہ وفا نہیں کر سکیا نی سکینہ معاف کر دیا رے اج چاچو دے گسے نہ ہویا رے اج چاچو دے وسوں گل بار ہو گئی ہے اج چاچو دی ہمت وسوں گل بار ہو گئی ہے حضرات جملے سماعت کر جایا رے کون حسین ابن علی ہے کون حسین ابن علی ہے میرے امام نے فرمایا حسین نے فرمایا وے عباس اکھاں بند کرن تو پہلا حج میری بھی پوری کر جاؤ آقا حسین حکم فرمایا رے فرمایا وے عباس نہ تم مدینے آکھے آوے نہ تم مکے آکھے آوے وے عباس ساری زندگی منو برا نہیں ہویا کھیا ساری زندگی منو ویر نہیں ہویا کھیا ساری زندگی منو بائی نہیں ہویا کھیا آج منو حسن دی یاد ہوں دیا ہے وٹے آن دے چھوٹے بہادر بن جاندے نے آندے نے میرا وڈا پرا میرے نال ہے میرا وڈا با میرے نال ہے منو دوڑ کوئی نہیں منو ڈیل کوئی نہیں وڈیاں نال بڑیاں رونقاں ہوندیاں نے ہے وڈیاں نال بڑے پیار ہوندے نے وے عباس اج حسن ہوندا اج کربلا دے یزیدیاں نو دسدا حسین تے حملہ کیویں کریدا ہے اج حسین دے بچے کیویں ذبح کری دے نے وے عباس جاندی واری
خدا دا واسطہ ایک واری ویر کہہ دے، ایک واری حسین سینے لا کے بائی کہہ دے۔ جناب عباس دا جسم کمبے آرے، آکھیا آقا حسین مجبور نہ کرے آرے، آقا حسین میری ماں منو کہہ گئی سی وے عباس مر جاویں حسین دے برابر نہیں ہونا، وے عباس مک جاویں انہاں دے برابر نہ آویں۔ اما وجہ کی ہے میری ماں آندی سی آقا حسین، میری ماں ام البنین آندی سی وے عباس تو نکرانی دا پتر ہے، اے شہزادی دے پتر نے، اے کربلا دے وچ جڑے ذبح ہورے نے، اے سیدہ زہرا دی اولاد ہے، تیری ماں انہاں دی نکرانیاں، تیری ماں سگ جناب زہرا دے گھر دی نکرانیاں، انہاں دے بچے کھانے کھاندے رہے ہیں، انہاں دے ٹکڑیاں تے تیری ماں پل دی رہی ہے۔ وے عباس نوکر مالکاں دے برابر نہیں ہوندے، وے عباس نوکر مالکاں دے کدی برابر نہیں ہوندے، ہے نوکر نوکر ہی رہندے نے، مالک مالک ہی رہندے نے، ہے نوکر نوکر ہی ہوندے نے، مالک مالک ہی ہوندے نے۔ اللہ دی قسم جملے سن جایا رے۔ جناب عباس رو پے نے، عرض کیتی آقا حسین مجبور نہ کرے آرے، آقا حسین میں مک چلاواں، آقا حسین توڑیاں اکھاں دے سامنے جان دے چلاواں، میرے قطرے قطرے وچوں آواز آئے گی، میرے کھون دے قطرے وچوں آواز آئے گی، لے او آقا عباس چلیا، لے او آقا عباس چلیا، لے او آقا عباس چلیا، اج وفا دی بن تصویر چلیا، لے او آقا عباس چلیا، اج بن کے وفا دی تصویر چلیا۔ اللہ دی قسم جملے رلا دیں دے، حضرات جملے سماعت کر جایا رے۔ میرے امام نے آخری واری عباس دا چہرہ سینے لایا ہے، میرے امام دی اکھاں وچ آنسو جاری ہو گئے نے۔ اج جناب زہرا دا پتر پیا روندا ہے، اج جنم دا ویر پیا روندا ہے، عباس دیاں اکھاں بند ہویاں نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اج میرے مولا دی کنڈ ٹوٹ گئی ہے، اج مولا حسین دا بہادر عباس شہید ہو گئے آرے۔ حضرات جملے سماعت کر جایا رے، شہادتیں ہو رہی ہیں، محمد شہید ہو رہے نے، کتنے میرے نبی دے نواسے شہید ہو رہے نے۔ واری میرے امام حسین دی آ گئی ہے، واری امام علی مقام دی آ گئی ہے، واری امام حسین دی آ گئی ہے۔ میرے امام نے فرمایا لینی شہر بانو، اج حسین ٹر چلا ہے، لینی ام لیلا اج حسین ٹر چلا رے۔ وہ ساری دنیا پی روندی ہے، جملے سماعت کر جایا رے۔ جناب شہر بانو نے ہاتھ جوڑے نے، آقا حسین نہ جایا رے، آقا حسین نہ جایا رے۔ فرمایا نی شہر بانو، جے میں نہ جاواں نانے دا دین نہیں ہوں بچدا، جے حسین نہ جاوے نانے دی شریعت نہیں ہوں بچدی، جے میں نہ جاواں نانے دا قرآن نہیں ہوں بچدا۔ جناب شہر بانو نے ہاتھ جوڑے نے، مسلمان بھائیاں جملے سماعت کر جایا رے۔ رو کے آکھیا آقا حسین جے اجڑن کسے دیاں تیاں، جے اجڑن کسے دیاں تیاں تے لے جاندے نے پیکے، اللہ تیرے اتھرو قبول کرے۔ جے اجڑن کسے دیاں تیاں تے لے جاندے جے اجڑن جناں دیاں تھیاں تے لے جاندے جے پیکے،
اجڑن جنا دیاں تیاں تے لے جاندے جے پیگے ہے میں اجڑی کس پاسے جاواں آقا حسین میں اجڑ جانا ہے میں اجڑی کس پاسے جاواں نارے سورے نہ پیگے ہے اج اللہ دی قسم ہے اج ویر بہناں نو لے کے آ جاندے نے اج باپ دھیاں نو لے کے آ جاندے نے آندے نے تیے میرے ویڑے آ جاؤ جناب امام حسین نے آخری سلام آکھے آئے میرے امام نے فرمایا لینی شہر بانو آخری سلام آئے لینی ام لیلہ سلام آئے لینی ام کلثوم سلام آئے میرے امام نے جناب شہر بانو نو سلام آکھے آئے میرے امام اپنے شہزادے جناب زین العابدین دے خیمے وچ آئے نے ہاں کہ میرے امام نے فرمایا وے سجاد اکھاں کھول پیو ڈر چلائی وے پترا اکھاں کھول پھر پتہ نہیں باپ نظری آوے کہ نہ آوے وے زین العابدین اکھاں کھول ابونوں مل لے ہے اج ایئرپورٹ تے منظر ویکھے آجے باپ جاندہ ہووے چھوٹے چھوٹے بچے پیو دیاں لتاں نال چمڑ جاندے نے آندے نے بابا ایسا جہاں نہیں دینا وے بابا ایسا نہیں دہران دینا ہے باپ مرے سر ننگا ہووے ہاتھاں ویر مرن ویڑا ویلا ہے رونا لیا اج حسین دے غم وچ رو جایا رے اج میرے امام دی شہادت سن کے رو جایا رے ہے باپ مرے تے ہے سر ننگا ہووے آتا ویر مر کنڈ خالی ہے ماما باج سجنا ہے ماما باج محمد بخشا تھے کون کرے رکھے والی ماما باج میرے امام نے فرمایا میرے امام فرمایا سجاد اٹھ جناب زین العابدین بیماری دی حالت اندر خیمے دے اندر لیٹے ہوئے فرمایا نی زینب آجا جی آقا حسین و کموے فرمایا میرے پتر نو جگا میرے پتر نو یا اٹھ پیو ٹر چلائی وے حسین دیے جانے وے حسین دیا ماں نے اٹھ جا تیرے پیو دا پینڈا مکن والا ہے زین العابدین تیرا پینڈا شروع آن والا ہے وے میرے آ پردیسیا تیرے دے مشکلائیں آن والیاں نے جناب عباس دا ویر حسین ابن علی گے آکے پفوں نے زین العابدین دے مون تے بابا جی لب رکھے نے جناب زین العابدین اٹھ کے بہ گئے نے پفو اماں خیر فرمایا شہزادیہ خیر کوئی نہیں ہو اج زین العابدین دا باپ ڈر چلائی اج سجاد دا بال ڈر چلاوے وے زین العابدین پیو نال کوئی گل کر لے اج ابو نال کوئی گل آئی تے جاندیاں کر لے شالا مرن نہ باپ کسے دے مسلمانوں سکینہ خیمے دے سامنے کھلو کے پیروں دیئے آندیے ابا ساریاں نو مل کے آویں گا اج آخر وچ سکینہ ملے گی اج آخر وچ سکینہ ملاقات کرے گی حضرات جملے سماعت فرما جایا رے میرے امام نے جناب سجاد نو سینے لایا رے فرمایا لے سجاد باپ دا سلام آئیں لے زین العابدین پوپھی دے نال نال رہنا وے شہزادیا کدی پوپھی نو رون نہ دویں وے شہزادیا کدی پوپھو جانو پریشان آن دویں وے پتہ نہیں ہو پیو مڑ کے آوے کہ نہ آوے جناب سجادیاں چیخاں نکل گئیاں نے عرض کی تھی بابا حسین ایک ہی کر چلے ہو فرمایا شہزادیہ صابران دی اولاد
वे पुत्रा सबर कर जाना वे पुत्रा तेरे बाप का नाम हुसैन है वे ज़ैनुल आबिदीन पत्थर खा के भी सबर कर जावी वे ज़ैनुल आबिदीन चिड़का खा के भी सबर कर जाना मेरे इमाम ने सारियां दे खैमियां भी सलाम आखिया सारियां बीबियां नु मेरे इमाम ने सलाम आखिया रे हजरात जुमले समात कर जाया ने मेरे इमाम सवार हो के घोड़े ते सवार होए ने बाबा जी फिर सकीना दौड़ी फिर सकीना दौड़ी जे तियां आले बैठे होए जुमले जाया ना करे रे तियां नु प्यो दियां जुतियां नाल प्यार होंदा रे हजे छोटियां छोटियां होंदियां ने जुती लैके अप्पू दी पालिश करदियां होंदियां ने कदी बाप दी कमीज अपने चेहरे ते सुटदियां ने कदी बाप दियां कपड़ियां नु चुमदियां होंदियां ने जे बाप तैयार होन लगे दियां जुतियां सामने रख देंदियां ने आंदियां ने बाबा जुती लैके जाया रे बाबा जुतियां पा के जाया रे शाला मरन न बाप किसे दे ते नहान निमानियां दियां शाला मरन न बाप किसे दे ओए मुसलमाना शाला मरन न बाप किसे दे ते नहान निमानियां दियां जिस दे दा बाप न कोई अस की दुनिया तो लेना बड़ियां बड़ियां शहादतां तुसां सुनिया होनियां ने सारियां जिंदगियां हो गईयां शहादतां सुनदियां अज दर्द नाल सुन जाया रे अज सौज नाल सुन जाया रे अज मेरे इमाम दे दुख में शरीक हो गए एक अथरू दा कतरा हुसैन दे तराजू विच रख जाया रे अज करबला दे शाह सवार नो अज अथरुआं दा नजराना पेश करया रे आखे अजे वाह हुसैन या हुसैन वाह हुसैन या हुसैन हजरात जुमले समात करया रे मेरे इमाम ने देखिया सकीना घोड़े दे सामने पे रोंदी है आंदी है बाबा खुदा दा नाम इंज तियां नाल करके नहीं जाईदा इंज तियां नु छड़ के नहीं जाईदा मेरे इमाम जमीन ते आए ने मेरे इमाम ने फरमाया नी सकीना जी बाबा हुक्म होवे फरमाया तू मेरे जान दा टुकड़ा में नी सकीना तू हुसैन दा सकून है नी सकीना तू हुसैन दा चैन है नी दिए बड़ा तेरे नाल प्यार है पर नी सकीना तेरे तू आला हुसैन नू नाने दा कुरान लगदा वे तेरे तू अगे मैनू नाने दी शरीयत लगदी आ नी दिए बाप नो माफियां दे छड़ी नी दिए आका हुसैन नू माफी दे दिया रे ओए मुसलमान भाइयों मेरे इमाम नाल प्यार करन आलियो इमाम अली मुहाम दी मोहब्बत विच रहन आलियो मेरे इमाम ने जांदियां दीन सीने लाया सीने ला के मेरे इमाम घोड़े ते सवार होए ने मेरे इमाम ने आखिरी बारी अपने खैमियां दा मंजर वेखिया वे फरमाया लै सजा सलाम होवी लै नी ज़ैनब तेरा इम्तिहान शुरू होने वाला है मैं नी ज़ैनब तेरे सफ़र शुरू होने वाले ने लै नी ज़ैनब भरा वास्ते दुआ करी अज हुसैन कामयाब हो जावे अज हुसैन कामरान हो जावे मेरे इमाम ने घोड़ा दौड़ाया रे सारियां सैयदजादियां मेरे इमाम दी कंड पियां वेंदियां ने ते सकीना नन्ने नन्ने हथ चुक के आंदी है वे रब्बा सोनिया मेरे बाबुल दी खैर होवे वे रब्बा सोनिया मेरे अब्बू दी खैर होवे ऐसे वास्ते ते सुल्तानी पूरी दुनिया नु पैगाम दे के आंदा रे अल्लाह दी रहमत होंदियां ने तियां ते परौणियां होंदियां ने अल्लाह दी रहमत होंदियां ने तियां ते परौणियां होंदियां ने इत्थे सुनियो जुमले मां नाले वफावां कर दियां ने बाबुल लई दुआवां कर दियां ने इत्थे दुआ सुनिया जे जनाबे सकीना दी मां नाले वफावां कर दियां ने बाबुल लई दुआवां कर दियां
نے ہندیاں نے ربا میرے ابے نو زیادہ پیسے دویں یا اللہ میرے والد نو امیر کریں یا اللہ میرے پاپا نو زیادہ گڈیاں دویں مکان دویں کیوں کہندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابل لئی دعاواں کر دیاں نے کی ہوندا جے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے دعا منگی جدے گلتی کوئی نہیں آکھی ربا مینوں بیٹی دے ربا مینوں بیٹی دے پھر تنوں پتہ لگے گا بیٹے کی ہوندے نے بیٹیاں کی ہوندیاں نے تیرا بیٹا تیرے منہ تے تھپڑ مارے گا کدی بیٹی نو آکھی اللہ دی قسم پیو دا منہ چوم لین گیاں کدی باپ دے چہرے تے تھپڑ نہیں مارن گیاں کدی باپ نو بابا جی بدتمیزی نہیں کرن گیاں آ سکینہ بھی روندی آ اج روندی سکینہ حسین چھڑ گیا رے مسلمان بھائیو حسین دے ذکر وچ رون والیا اوے واقعہ کربلا سنن والیا پوری دنیا ویکھ رہی آ میرا امام نے گھوڑا دوڑایا وے میرے امام نے سارے یزیدیاں نو جمع کیتا وے فرمایا یزیدیو آ جاؤ اوے شمرو آ جاؤ اوے کوفیو آ جاؤ آکھن لگے کون آیا رے ایتھے بابا جملے سنیا رے آقا حسین فرماندے نے مینوں پتہ تساں مینوں قتل کر دینا وے مینوں شہید کر دینا جے پر آؤ سنو میں تانوں دسنا چاہنا وا اج کربلا تے کون حسین آیا ہے اج کربلا تے ہائے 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 سارے بولو باہر والے بھی بولو یار زندہ آباد مرد آباد مرد آباد تو پتہ بابا جی کوئی چودھری کدلے جاوے تو جا کے تعارف کراندا ہے کہ میں آیا جی میں ڈی پی او دی طرفوں آیا میں ایس ایچ او دی طرفوں آیا میں فلاں افسر دی طرفوں آیا میرے امام نے یزیدیاں سارے نو کٹھیاں کر کے نا آپ نے فرمایا در آؤ میں تعارف کراواں اج کون آیا ہے آئے ہائے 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 جدے دل وچ جملہ اتر گیا وہ کامیاب ہے بابا جملے سماعت فرمایا جی یزید نے سارے نو یزیدی فوجیاں نو جمع کر لیا میرے آقا حسین نے شمر بھی آ گیا عمر ابن سعد بھی آ گیا انج علی دا پتر کلا ہی کھڑا ہے انج بہادر حسین کھڑا ہے ایتھے دو بندے کلیشن کوف لے کے کھڑے ہونا تے بندیاں دے پیشاب وچ نکل جاندے نے بڑے بڑے بہادر میں ویکھے نے جڑے آندے نے ساڈے ورگا کون ہے لوگ اندروں باہر نہیں نکلدے کنڈیاں مار کے تالے مار چھڑدے نے واہ حسین تیری بہادری تو کائنات قربان کر چھڑا ہزاراں یزیدیاں دے سامنے کلا ہی علی دا پتر کھڑا ہے کلا علی دا پتر شہزادہ کھڑا ہے ہن بابا جملے سماعت فرمایا جی میرے امام نے فرمایا تعارف کراواں اپنا شمر آکھن لگا بول کون ہے سانو پتہ تو حسین ہے فرمایا انج نہیں میں اپنی زبان چاہ جو حسین کربلا دی گرم ریت کھلو کے 10ویں محرم دی دوپہر ہے اج حسین یزیدیاں نو کوفیاں نو تعارف کران لگا میں دساں کہ حسین پاک نے کیویں تعارف کرایا تے جے بابا جی تیرے دل تے نہ شیر لگا تے تاں گل کری جے سمجھ آوے اندر سکون آوے ذکر حسین دا تعارف سن کے میرے امام دا تے پھر بولی جے نہ آوے تے پھر سمجھی کہ میں کی کہہ رہا شمر آکھن لگا کون ہے امام فرمان لگے سنو میں کون میں حیدر دا جایا ایتھے پتہ لگ جانا کیڑا کیویں پہ سندا ہے میرے امام یزیدیاں نو تعارف کرا کے آندے نے میں حیدر دا جایا حسن میرا بائی بڑی مہربانی بڑی سست ہو کے نہیں میں حیدر دا جایا انج حسین کھڑے نے میں حیدر دا جایا حسن میرا بائی ہے ہمشیر زینب تے اماں بطول بڑی مہربانی سن جائیو یار آج زندگی دا پتہ کوئی نہیں حسین پہ بول کے آندے نے یزیدیو سنو میں حیدر دا جایا حسن میرا بھائی
جدے گل اندر سینے جا رہی ہے حسین فرما کے اندر مینوں پہچانو میں کون مینوں جانو میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہم شیر زینب تے اماں بطول اگلا مصرع سنی اگلا سن کے پھر ہاتھ چکیں گا میرے امام فرماندے نے میں اکبر دا بابا جی بڑی مہربانی سنیو میں اکبر دا بابا میں غازی دا مولا جی بابا اللہ تیرے ہاتھ سلامت رکھے میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول او سنو دنیا دے کتےو میں اکبر دا بابا اوے سارے کٹھے ہو کے آگے ہو تھوڑے سامنے کون آیا ہے میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول میں حیدر دا جایا حسن میرا بھائی میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہم شیر زینب تے اماں بطول بابا جی ادھر حسین پاک تقریر پہ کر دے آج میرے جہاں نکما گناہگار سیاکار مولوی بولے تے تسی رو پہن دے تو جدو حسین بولے ہوئے گا آئے آئے کدی توجہ کرے ہو جدو زہرہ دا پتر نے تقریر کیتی ہوئے گی بابا جی اس تقریر وچ کی انداز ہوئے گا آپ نے فرمایا مینوں پہچانو میں کون ہاں میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول بابا جی یزیدیاں دے دلاں تے تقریر لگی میرے امام دے اندروں اندر جڑا نا بابا جی انہاں دا من کرن لگا کہ اسی اتھوں نس جائیے تو حسین وال ٹر جائیے کہ حسین گل سچی پہ کر رہے ہیں آپ نے فرمایا توڑے سامنے آج زہرہ دا پتر کھڑا ہے جی ماں جنتی عورتان دی سردار ہے تے جی دا بابا جنتی بندیاں دا سردار ہے تے جداں دے پتر جنتی نوجوانہ دے سردار نے او حسین کھڑا ہے بابا جملے سماعت فرمایا دے کسے خطیب دا پتر ہوئے نا اگلے دن شبیر شاہ دا پتر آیا تھے سیالکوٹ تو آکھ لگا لوگوں منو ویکھو میں کونہ میں شبیر شاہ دا پتر حافظ آبادی دا تے لوگ آکھیا واہ جی واہ جویں دا باپ انج دا ہی پتر ہے بابا جی گورتے ہوندے نے نا پھر نسل در نسل چل دے حسین پاک نے فرمایا مینوں جانو میں کون ہاں میں حسین جے حسین جس دے نانے دا کلمہ پڑھ دے پیو او نانا حسین نو کندیاں تے بٹھا کے مدینے دی سیر کراندا رہا ہے کندیاں تے بٹھا کے فرمایا مینوں پہچانو میں او حسین ہاں سمر رکھ لگا کی تیری فضیلت ہے فرمایا میں او حسین ہاں جدے جولے نو فرشتیاں دا سردار جبریل آکے جلاندا رہا ہے بابا ان جملے سماعت فرمایا جائے ایک کڈی اللہ ہستی سی ایک کڈے اللہ لوگ سن کربلا دی زمین تے جدو اے آئے ہونے کے نا کربلا دی زمین بھی آندی ہوئے گی مالکا پتہ نہیں اگے میں نے کسے یاد کرنا سی تے نہیں کرنا ہن قیامت تک دنیا آندی رہے گی حسین دا صدقہ کربلا نو چومدی رہے گی تے کی آندے نے پوچھ کربل دی درتی توں پوچھ کربل دی درتی تو اے آگے ہیں میں کس لائے پوچھ کربل دی آندھن کربلا دی زمین نہ پوچھو
پوچھ کربل دیے دھرتی نو پوچھ کربل دیے دھرتی نو کنے آکے خیمے لائے نے اے عام مسافر نہ سمجھی اے عام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے نے پوچھ کربل دیے دھرتی نو اے عام نہیں جے مدینیوں آئے جے مدینے دے سردار آئے نے آقا حسین لجپال حسین نے اپنا تعارف کرایا سنو اے لوگو میرے امام نے فرمایا سنو میرے برا دا نام حسن جے میرے باپ دا نام مولا علی ہے میرے نانے دا نام مصطفیٰ ہے تے میری نانی دا نام ختیجۃ الکبریٰ ہے بابا جملے سماعت فرمایو میں صرف آپ دا تعارف پڑھ کے تے شہادت اگلے جمعے پڑھاں گا اگلے جمعے شہادت پڑھ کے تے پھر اس تو نالی واپسی مدینہ میں شروع کراں گا اور 2 جمعے لگن 3 جمعے لگن انشاءاللہ اور میں تفصیلاً موضوعات کی بیان کرنا واپسی کربلا دا کہ کربلا تو بعد واپسی کی ہویا ان جملے سماعت فرمایو شمر نے عمر ابن سعد کہنے لگا وے جے حسین 2-4 منٹ اور بولیا تو تیری فوج نس جانیاں ساری ادھر انہاں دے دل نرم ہون لگ پے نہیں انہیں عمر ابن سعد نے پوچھا پھر دس کی کریے انہیں کہا حسین تقریر کردہ پیا تو اچھی اچھی رولا پانا شروع کر دے تے سارے فوجیوں نے کہا تسی بھی رولا پوا آکھو اسی تیری گل سننی نہیں اساں تیری تقریر سننی نہیں بابا جملے سماعت فرمایا جائے رب کعبہ دی قسم ایمان تازہ ہو جائے گا وہ سنیوں ذکر حسین دی محفل وچ دور دراز تو ہونا لیا جے تیرا دل رو پیا تو سمجھ تیری آخرت آباد ہو جائے گی یا تیری قبر آباد ہو جائے گی اے عام پتران دا ذکر نہیں ہو رہا حسین لجپال دا میرے امام نے تقریر کی تھی شمر اٹھ کے کھلو گیا انہوں نے کہا حسین اساں تیری گل نہیں سننی اساں تیرا لیکچر نہیں سننا اساں تیرا واضح و نصیحت نہیں سننا بابا جی جملے سماعت فرمایا جائے اللہ دی قسم ایمان تازہ نہ ہویا تے تاں گل کرے آ جائے میرے امام نے گل کیڑی آکھی میرے امام علی مقام حضرت امام حسین نے فرمایا شمرا پمیں سن تے پمیں نہ سن اے کربلا دی ہوا گواہ بن گئی ہے کوئی حسین آیا سی کوئی حسین آیا سی کوئی زہرا دا پتر آیا سی کوئی علی دا شہزاد آیا سی اے ہواواں وچوں بھی آوازاں آن گیاں قیامت تک آوازاں آندیاں رہن گیاں کربلا دی مٹی نو چک کے پوچھیں گا ایتھے کون آیا سی ایتھے کون آیا سی اللہ دی قسم ایک کوئی آواز آئے گی کربلا دیاں ہواواں تے فضاواں وچوں آواز آئے گی